ونوح کلیشن گنبد میں دا آقا نبی اکرم دے دا مدینی منوری کلی حرم دے کلیشن گنبد میں دا آقا نبی اکرم دے دا مدینی منوری کلی حرم دے کلیشن گنبدا دلتا دا دنیا دا ہر یو گھٹنا عاشقان راضی یا دلتا دا دنیا دا ہر یو گھٹنا عاشقان راضی دا نورانی شما دا ہم دیل پتنگان راضی یا دا نورانی شما دا ہم دیل پتنگان راضی دا نورانی شما دا ہم دیل پتنگان راضی ہر عاشق چوینم با جڑا سرگی پرنم دے داد مدینی منوری کلی حرم دے کلیشن گنبد میں دا آقا نبی اکرم دے داد مدینی منوری کلی حرم دے کلیشن گنبد یا ہر عاشق تگور مادا ہجر جڑا گانی دی ہر عاشق تگور مادا ہجر جڑا گانی کڑی یا ہر عاشق تگور مادا ہجر جڑا گانی کڑی ہر عاشق تگور مادا ہجر جڑا گانی کڑی یا خوات دا جنگلی دا محبوب زال دعا گا نکڑی خوات دا محبوب خوات دا جنگلی دا محبوب زال دعا گا نکڑی خوات دا جنگلی دا محبوب زال دعا گا نکڑی یا رسول اللہ یا رسول اللہ آواز دا ہر عاشق پفم دے دا مدینی منوری کلی حرم دے کلیشن گنبد میں دا آقا نبی اکرم دے دا مدینی منوری کلی حرم دے کلیشن گنبد میں دا آقا نبی اکرم دے دا مدینی منوری کلی حرم دے کلیشن گنبد یا دغا چا پترا دا صحاب دا جانان دا دغا چا پترا دا صحاب دا جانان دا یا کلی مسلم دا حسین دا بابا جان دا کلی مسلم دا حسین دا بابا جان دا کلی مسلم دا حسین دا بابا جان دا لگائی محراب لگائی محراب دائی منبر و دائی چم دے دا مدینی منوری کلی حرم دے کلیشن گنبد میں دا آقا نبی اکرم دے دا مدینی منوری کلی حرم دے کلیشن گنبد یا دا اذان خان دا مؤذن چیئے بلالو دا اذان خان دا مؤذن چیئے بلالو یا دنا گر چاپیر دا محبوب دا زلف جالو دنا گر چاپیر دا محبوب دا زلف جالو
دناگیر چا پیر د محبوب زلف جالو ریاض الجنت دے ریاض الجنت لرد زړنا میټول غم دے داد مدینه منوری کل حرم دے کل شن گنبد کل شن گنبد میں دا آقا نبی اکرم دے داد مدینه منوری کل حرم دے کل شن گنبد یدا باب السلام دی دا محبوب دا سلام مقام دا باب السلام دی دا محبوب دا سلام مقام کاش کربا تکری دی دا زید غلام مقام کاش کربا تکری دی دا زید غلام مقام کاش کربا تکری دی دا زید غلام مقام رب تا پزارو یم دا سوال میں پار دم دے او داد مدینے منوری کل حرم دے کل شن گنبد کل شن گنبد میں دا آقا نبی اکرم دے داد مدینے منوری کل حرم دے کل شن گنبد زو محمد رشید زاید غلام د پاک نبی امان محمد رشید زاہد غلام دا پاک نبی امان ہجر کی سوزی گم بی مورز ستی امان ہجر کی سوزی گم بی رضا ستی امان ہجر کی سوزی گم بی رضا ستی امان یم نقش بندی یم نقش بندی چشتی پما درب کرم دے داد مدینے منوری کل حرم دے کل شن گنبد کل شن گنبد میں دا آقا نبی اکرم دے داد مدینے منوری کل حرم دے کل شن گنبد کل شن گنبد میں دا آقا نبی اکرم دے داد مدینے منوری کل حرم دے کل شن گنبد